شکریہ نبی نو 130 سال دی عمر اندر دین والے عورتاں کہہ رہی سن اللہ سانو بھی اولاد عطا فرما دے. یارو پتہ جے نا اللہ پاک دنیا دی ہر چیز دے دے اولاد نہ ہوئے تے ہر ویلے کمیاں بڑیاں محسوس ہوندیاں نے. اللہ جنے بے اولاد بیٹھے نے میرے مولا اپنی رحمت نال اولاد عطا فرما دے. میرے امیرا بیٹا ہویا بنا تے ماں جدوں نا بچے دے سامنے کدی نماز پڑھ دی کدی بچے دے سامنے قرآن پڑھ دی نا بچے دی تھوڑی عمر ہوئی تے اپنی ماں نو بار بار پیا ویندا ہے. میری امیرا ایک دن ایسا آیا وے جو ماں تہجد دے اندر کھڑی ہے اے بچہ ماں دے قریب آیا وے ایدی بیس بند کر کے ٹریول کھول دیو توجہ. اے بچہ جلدی نال اٹھ کے آیا وے آ کے اپنی اماں جان دے نال کھڑا ہو جاتا ہے اور جویں ماں نماز پڑھ دی اے بچہ اونچی اپنی امی نال نماز پڑھ رہا وے. اے مسلمانوں اے ماما نیک ہون تے پتر پھر اللہ دے ولی پیدا ہوندے نے. اے ماما نیک ہون تے پتر اللہ حافظ قرآن بنا دیندا نے. اے ماما نیک ہون تے اللہ پتراں نو قاری قرآن بنا دیندا نے. اے ماما نیک ہون تے پتر بھی پھر رب دے ولی پیدا ہوندے نے. اے گود ماں دی درسگاہ پہلی جتھوں زندگی دا نسب العین بندا ہے. اے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی تے پتر بھی امام حسین بندا ہے رضی اللہ تعالی عنہ. جلدی دے نال بیٹے نے نماز پڑھی نا تھوڑے دن گزرے نے آندا اماں جی اے قرآن میں بھی پڑھنا چاہنا وا. اے ماما جدوں نیک ہوندیاں نے اللہ اولاد دے اندر شوق پیدا کر دیندا نے. ماں نے مدرسے دے اندر داخل کروایا. ایک وقت ایسا آیا وے ایک بچے نے قرآن سارا ہی حفظ کر لیا وے. جویں میرے بچیاں انہاں بھائیاں تے نوجواناں نے قرآن پڑھیا وے اور جدوں حفظ کر لیا وے نا تے ماں نے مدرسے داخل کروایا جا کے نبی دیاں حدیثاں پڑھنا. اے بچوں کرو نکل آوے اور میں ویکھیا جدوں اپنا بیٹا کرو نکلدا وے کانڈ ویکھ کے ماں کہندی ہے اللہ جتھے میرے پتر دا پیر ہووی اللہ اوتھے ہی خیر ہووی. اور میں ویکھیا جدوں ماں اپنے بیٹیاں نو کرو رخصت کردیاں نے تے بڑیاں دعاواں کردیاں نے. اج میں گھروں نکلیا نا تے میری والدہ ایتل کرسیاں پڑھ پڑھ کے پھوکاں مار رہیاں سن اور نالے رو کے دعا کر رہیاں سن. اے ماما زندہ ہون تے اللہ پتراں نو تتی ہوا دی نہیں کہ لگن دینا. اللہ سمجھ لس اندر جنہاں دیاں ماما زندہ نے اللہ تا دیر سنایا سایہ سلامت رکھے. جنہاں دیاں ٹر جاندیاں نے نا اکثر انہاں نو میں ڈولدیاں ویکھیا وے اکثر انہاں نو میں روندیاں ویکھیا وے. اج بھی میرے نوجواناں نے اپنے موبائل دی سکرین تے اپنی ماں دی تصویر لائی ہے اپنے باپ دی تصویر لائی ہے نا اکثر اج بھی روندے ہوئے نظر آتے نے. اے ماما زندہ ہون اللہ پتراں نو بڑی عزت دیندا ہے. اللہ پاک نے ماں پیو دیاں دعاواں اندر بڑا ہی اثر رکھیا ہے. جدوں پرسوں ایکسیڈنٹ ہویا نا میں ہاسپٹل دے اندر میری والدہ دا فون آیا تے سب نالوں زیادہ روندیاں میں اپنی ماں نو ویکھیا وے. اے ماما اپنی اولاد دا صدمہ برداشت نہیں کر دیاں. اے ماما اپنی اولاد تے دکھ برداشت نہیں کر دیاں. اکثر ماواں کہندیاں نے اللہ ساڈی اولاد دا صدمہ سانوں لا دے. اے ماپیاں کولوں برداشت نہیں ہوندا. حضرات کل لمبی نہ ہو جاوے. اے ماں دا بیٹا مدرسے اندر گیا ایک وقت آیا وے اللہ نے اینو عالم دین بنا دیتا وے اور مدینے دے اندر اینو مسجد دے اندر
امام رکھ لیا گیا وے نالے قرآن پڑھاتا وے نالے نبی دیاں حدیثاں سناتا وے ایک وقت ایسا آیا وے فجر دا ویلا ایدا باپ عبد الرحمن فروغ واپس آیا وے آکے اپنی بیوی نو کہندا وے آندا جڑے میں پیسے دے کے گیا سا اور لیا مینوں پیسے دا حساب دینا اج بیوی کہندی اللہ والیا اے سالا بعد آیا وے جان نماز پڑھ آویں تے میں حساب دیواں گی اے جلدی نال مسجد دے اندر آیا وے آ کے ویکھدا کی ایک نوجوان مصلی تے آ رہا وے اے مصلی تے آیا وے اے آ کے نماز پڑھانی شروع کر دیتی ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اے قرآن پڑھ رہا وے سارے نمازی ہوئی جا رہے انہیں قرآن پڑھا وے نماز دے اندر اے ماں باپ خوش نصیب جے جنہاں دیاں اولاداں نو رب مسلیاں دا وارث بنا دیندا وے جنہاں دی زندگی دے اندر اللہ انہاں بچیاں نو ممبر دا وارث بنا دیندا وے اور اکثر میں دیکھیا بچہ جدوں قاری قرآن بن جاندا ہے ماں دعاواں کر دیے باپ دعاواں کردا وے اے بچہ حفظ کر لوے نا تے ماں باپ قبرستاناں دے اندر لے کے جاندے نے اکثر میں حافظاں نو دیکھیا وے حفظ مکمل ہویا تے اپنے اماں قبر تے جا کے رو رہا سی آندا اماں جی بابا اے فلاں دا باپ خود لے کے میرے واسطے کوئی نہیں آیا اے فلاں دا باپ استقبال اندر اپنے بیٹے نو لے کے گیا میری خوشی دے موقع تے بابا اگر نہیں آیا تے بابا تو نہیں آیا اپنی ماں دی قبر تے گلاں کر دیا ویکھیا وے اللہ جنہاں دے ماں پہ فوت ہو گئے اللہ قبراں نو جنت دا پاک بنا دے اے ہتھی دفن جنہاں نو کریے تے لکھیے آس انہاں دی اے بچھڑ کے آندی یاد ہمیشہ تے پل پل یاد دلاندی اس بچے نے نماز پڑھائیے نا نماز تو بعد انہیں اے نبی دیاں حدیثاں سنا دیاں شروع کر دیتیاں نے اے عبد الرحمن فروغ جیڑا وے اے پیچھے بیٹھ کے روئی جا رہا وے انہیاں اکھاں برس گئیاں نے کسی نو آتا اللہ والیا اے دس ہے جڑا نماز پڑھا رہا سی یہ کون ہے اپنے پتہ کوئی نہیں ایدہ باپ تجارت دے گیا ہویا وے اے تے ایدی ماں اس علاقے دے اندر رہندیاں میں اے جلدی نہ اٹھیا وے اپنے گھر دے اندر آیا وے اپنی بیوی دے سامنے بیٹھا ہویا وے اے دروازہ کھٹکیا وے اے ہوئی نوجوان کاری جیڑا وے اے دروازے تے گیا کہ آندا بیٹا تو کون ہے آندا اے تے میرا کھارے نا اے باپ کہندا اے میرا کھارے اے ماں پیچھو آواز دے کے آندی ہے میرے کاری بیٹے اے اوہی تیرا باپ ہے جنے بارے میں پوچھ کے رویا کردا سا اماں میرا بابا کدوں آوے گا آج بھی عید والے دن میں بڑے بڑے یتیماں نو روندیاں ویکھیا وے آندے اماں ساڈا بابا کدوں بازار لے کے جائے گا اماں ساڈا بابا کدوں نویں کپڑے لے کے دے گا انہاں یتیماں نو پتہ کوئی نہیں انہاں دا باپ اگلی منزل تے روانہ ہو گیا وے انہاں دا باپ دنیا تو چلا گیا وے تے ماں کہندی ہے پترا اے ہوئی تیرا باپ جدے بارے مینوں پوچھ کے رویا کردا سا اماں میرا بابا کدوں آوے گا اے جو باپ نے سینے نال لا لیا وے اور نالے پیاز کردا وے تے بیوی کہندی آؤ میں پیسے دا حساب دیاں تے باپ کہندا نا نا اے جڑا تو حساب دینا میں مسجد دے اندر ویکھ کے آیا واں اس بچے دا نام امام ربیہ رحمت اللہ علیہ امام مالک دے استاد نے امام ربیہ اللہ نے عزت عطا فرما دیتی ہے اے نوجوانوں اے
عزت قرآن اندر دے موبائل اندر نہیں دے میرے امیر عزت قرآن پڑھیا کر اللہ تیرے کاروبار اندر برکت فرما دے گا قرآن پڑھیا کر اللہ تینوں روحانیت دی نظر عطا فرما دے گا قرآن پڑھیا کر اللہ تیری جوانی اندر برکت فرما دے گا قرآن پڑھیا کر اللہ تیری اولاد لو فرما بردار بنا دے گا ایک بک انگریز بنائیے دوسری بک دا نام قرآن ہے ایک بک وچ بک نہیں غیرت لا دوسری بک دے وچ مقصد انسان ہے فیس بک نہیں اوتھے یارو کم آنا اور جتھے کم آنا رب دا قرآن ہے قیامت دا دن ہوئے گا جڑے ماں باپ اس میں سب تے پریشانی اندے اندر ہون گے اللہ کہیں گے ایوی نیکی کی دیا اللہ میں نہیں کی تھی اللہ کہیں گے قرآن پڑھے آئی اللہ میں نہیں پڑھیا تے فرشتے کہیں گے رب کائنات نو اللہ بندے نے نیکیاں نہیں کی دیا اے جڑی اولاد چھڑ کے آیا وہ قرآن پڑھ رہی ہے تے اللہ پاک قرآن اولاد دے پڑھن دی وجہ تو باپیاں نو جنت دا اللہ رستہ دکھا دے گا جنہاں دے والدین فوت ہو گئے نے اپنے والدین واسطے قرآن پڑھ کے دعا کریا کر اللہ میرے ماں باپ نو معاف کر دے اور لوگوں قیامت دا دن ہوئے گا حافظ قرآن دے باپ نو اللہ ایک سونے دا تاج پہنائے گا جنیاں ہر طرف روشنائیاں ہو گیا 70 جہنمی لوگاں نو جڑے گناہگار ہون گے دنیا تے رب دیاں نافرمانیاں کرن والے حافظ قرآن دی سفارش دی وجہ تو اللہ 70 جہنمیاں نو رشتے داراں نو اللہ جنت دا حقدار بنا دے گا اور لوگوں قرآن والے پاسے آ جا دے اندر ہی عزت ہے میرے نبی نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ پوری دنیا اندر بہتر ہوئے جڑا قرآن پڑھتا بھی ہے تے قرآن پڑھاتا بھی ہے اللہ کی دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر قرآن پڑھن دی اور قرآن پاک نال محبت کرن دی اللہ توفیق عطا